میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، سکول دی 7ویں دی کتاب اسلامیات دی اردو دی کٹھی کتاب ہے، ان دے اندر ماسٹر پروفیسر ایک شعر لکھ دے نے، حامدہ چمکی نہ تھی انگلش سے جب بیگانہ تھی، اب ہے شمع انجمن پہلے چراغ خانہ تھی۔ اے جڑا آئینہ تو سامنے ویکھ رہا میں، موبائل تے ویکھ رہا میں، شیشے تے دیکھ رہا میں، ان ماسٹراں پروفیسراں دی زبانی بھی تینوں سمجھا دینا وا، انہاں سکول دیاں کتاباں دے وچوں دس دینا وا، کہندے نے حامدہ چمکی نہ تھی انگلش سے جب بیگانہ تھی۔ ماسٹر پروفیسر لکھدا وے، اے مسلمان دی دھی بہن، جنہ چر گھر دے دروازے تو باہر قدم نہیں سو رکھیا، اپنے باپ دی عزت دا خیال رکھیا سو، اپنی ماں دی عزت دا خیال رکھیا سو، اپنے بھائی دی عزت دا خیال رکھیا سو، اپنے شوہر دی عزت دا خیال رکھیا سو۔ حامدہ چمکی نہ تھی انگلش سے جب بیگانہ تھی، اب ہے شمع انجمن پہلے چراغ خانہ تھی۔ کہندا ہے جدو گھر دے دروازے تو باہر قدم رکھ لیا سو، سکول کالج یونیورسٹی دا بوہا دیکھ لیا سو، ہن کہندا وے ماسٹر پروفیسر کہندا وے ہن شمع انجمن بن گئی ہے، اگے پہلے گھر دا چراغ سی، ہن جدو دا گھر تو باہر قدم رکھیا سو، سکول کالج یونیورسٹی دا بوہا ویکھیا سو، انگلش پڑھی ہے، ہن فرمایا شمع انجمن بن گئی ہے۔ شمع انجمن دا مطلب لبرل لوگ جڑے نے، سکولی لوگ جڑے نے، یہ خوب سمجھدے نے، شمع انجمن اونوں آکھیا جاندا وے جڑی شمع دے وچ کنجری بن کے نچے، ہر کسے دے نال نمبر ملائی کھڑی ہووے، موڈے دے نال موڈا ملائی کھڑی ہووے۔ اوے سجنا قسم خدا دی کر کے آنا وا، جڑی مسلمان دی بچی ہوندی ہے او شمع انجمن بندیاں نظر نہیں آؤندی، کسے دے نال شانہ بشانہ چلدیاں نظر نہیں آؤندی، موڈے دے نال موڈا لا کے چلدیاں نظر نہیں آؤندی، بلکہ سید الانبیاء آمنہ دلال مدینے دے تاجدار آپ دی لاڈلی شہزادی حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، آپ دے نقش قدم تے چلدیاں نظر آؤندی ہے۔ آپ کی فرما دیا نے، آپ فرما دیا نے میرا جنازہ بھی رات نو اٹھایا جاوے تاکہ میرے کفن تے بھی کسے غیر دی نگاہ نہ پہ جاوے، تا کر کے جدو میرے غوث پاک میرا دی اماں دی محترمہ حضرت فاطمہ ام الخیر رضی اللہ تعالی عنہ، آپ جدو حضرت مخدومہ کائنات دے نقش قدم تے چل دیاں نے، پھر پتر غوث پاک میرا جیسا شیر پیدا ہوندا وے، جے ماواں اداکاراں دے نقش قدم تے چلن گیاں، انہاں گلوکاراں سکولیاں دے انگریزی گدڑاں دے نقش قدم تے چلن گیاں، جمن والا جڑا پیدا ہوئے گا وہ ڈسکو ڈانسر ہی نظر آوے گا، غوث پاک میرا دا غلام نظر نہیں آوے گا، غوث پاک میرا دا غلام وہی نظر آوے گا جن دی ماں سیدہ فاطمہ الزہرا دے نقش قدم تے چلدی نظر آوے گی۔ صدقے جاواں قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ آپ سرکار کیا خوب فرما دینے، وضع میں ہو تم نصارا تو تمدن میں ہنود، یہ مسلمان ہے جنہیں دیکھ کر شرمائے یہود۔ اے سجنا ہر لغت دی کتاب اٹھا کے ویکھ لے، ہر نچن والے نو تے نچن والی نو کنجری آکھیا جاندا
ہوندا وے اے جڑا تو سامنے آئینہ دیکھ رہا وے تینوں دکھا رہا وا ہر نچن والی عورت نو کنجری آکھیا جاندا وے تو کلمے بھی نبی دے پڑھنا وے اپنے آپ نو نبی دا عاشق بھی کہنا وے محفل میلاد بھی مناونا وے پھر کم سارے شیطاناں والے کرنا وے اوے سجنا جڑا نبی دا عاشق تے غلام ہوندا وے او غیراں دے نقش قدم تے چلدا نظر نہیں آوندا بلکہ رسول خدا دے نقش قدم تے چلدا نظر آوندا وے علامہ اقبال سرکار کیا خوب فرماندے نے فرمایا لڑکیاں پڑھ رہی ہے انگریزی ڈھونڈ لی ہے قوم نے فلاح کی راہ روش میں مغربی ہے پیش نظر وضع مشرق کو جانتے ہیں گناہ آپ فرما دینے یہ ڈرامہ دکھائے گا کیا سین پردہ اٹھنے کی منتظر ہے نگاہ ڈاکٹر علامہ اقبال سرکار کیا خوب فرما رہے نے سنتا جا اپنے ایمان نو تازہ کرتا جا اور اپنی اکھاں نو بھی کھولتا جا آپ فرما دینے اگرچہ مکتب کا جماعت زندہ نظر آتا ہے مردہ ہے مانگ کے لایا ہے فرنگی سے نفس ڈاکٹر علامہ اقبال فرما دینے شکایت ہے مجھے یا رب خداوند ان مکتب سے سبق شہین بچوں کو دیتے ہیں خاک بازی ڈاکٹر علامہ اقبال فرما دینے دین ہاتھ سے دے کر آزاد ہو ملت ہے ایسی تجارت میں مسلمان کا خسارہ ڈاکٹر علامہ اقبال سرکار فرما دینے سر سید نے بھی آکھیا سی ہم سمجھے تھے کہ لائے گی فراغت تعلیم کیا خبر تھی کہ چلائے گا الہاد بھی ساتھ علامہ اقبال سرکار خوب فرما گئے نے میری نگاہ کمال ہنر کو کیا دیکھے کہ حق سے خالی ہے ہر میں مغربی بیگانہ آپ فرما دیں میری نگاہ نالو کی ویکھے حق تو خالی نے آپ کیا خوب فرما گئے نے اے مسلمان اپنے دل سے پوچھ کسی ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم آپ فرما دینے اپنے دل دے کولو پوچھ اپنے دل دے کولو فیصلہ کرا جدو کم چنگا ہو رہا ہوئے یا بھیڑا ہو رہا ہوئے آپ فرما دینے دل بندے دا مفتی ہوندا ہوئے سوچ کے فیصلہ کر دیندا ہوئے گل حق سچ دی ہو رہی ہے یا جھوٹی ہو رہی علامہ اقبال سرکار فرما دینے کون رکھے گا ہمیں یاد اس دور خود غرضی میں حالات ایسے ہیں کہ لوگوں کو خدا یاد نہیں آپ فرما دینے ہم کون ہیں کیا ہے بخدا یاد نہیں اپنے اسلاف کی کوئی بھی ادا یاد نہیں ہے اگر یاد تو کافر کے ترانے ہی بس ہے اگر یاد نہیں تو مسجد کی صدا یاد نہیں علامہ اقبال حکیم الامت نباز قوم آپ فرما دینے بنت حوا کو نچاتے ہیں سرعام محفل میں کتنے سنگ دل ہے کہ رسم حیا یاد نہیں آپ فرما دینے آج اپنی ذلت کا سبب یہی ہے شاید کہ سب کچھ یاد ہے مگر خدا یاد نہیں حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی خدا کرے کہ تیری جوانی صدا رہے بے داغ آپ فرما دینے تیرے صوف ہیں افرنگی تیرے کالی ہے ایرانی لہو مجھ کو رلاتی ہے جوانوں کی تناسانی یہ ڈاکٹر علامہ اقبال دے شعر سنا رہا وا نال تینوں آئینہ دکھا رہا وا سنتا جا اپنے گریبان دے اندر جھاتی ماردا جا
علامہ اقبال سرکار فرما دینے شاعر بھی ہے پیدا علماء بھی حکماء بھی خالی نہیں قوموں کی غلامی کا زمانہ مقصد ہے ان اللہ کے بندوں کا مگر ہر ایک ہے کو شرع معنی میں یگانہ بہتر ہے کہ شیروں کو سکھا دے رم آہو باقی نہ رہے شیروں کی شیری کا فسانہ کرتے ہیں غلاموں کی غلامی پہ رضامند تعویل مسائل کو بناتے ہیں بہانہ اے جن سکولی طبقہ اپنی رناں نوں نچاندا نظر آوندا وے اپنی دھیاں بہناں نوں نچاندا نظر آوندا وے پھر طویلاں کرن لگ پیندے نے اقبال نے پہلے ہی دا چھڈیا وے کرتے ہیں غلاموں کی غلامی پہ رضامند تعویل مسائل کو بناتے ہیں بہانہ اگیا فرما دے نے تو نے پوچھی ہے امامت کی حقیقت مجھ سے حق تجھے میری طرح صاحب اسرار کرے ہے وہی تیرے زمانے کا امام برحق جو تجھے حاضر و موجود سے بیزار کرے موت کے آئینے میں تجھ کو دکھا کر رخ دوست زندگی تیرے لیے اور بھی دشوار کرے دیکھ احساس زیاں تیرے لہو کو گرما دے فقر کی سان چڑھا کر تجھے تلوار کرے فتنہ ملت بدا ہے امامت اس کی جو مسلمان کو سلاطین کا پرستار کرے کلندر اقبال سرکار فرما دینے سبب کچھ اور ہے جسے تو خود سمجھتا ہے زوال بندہ مومن کا بے زری سے نہیں اگر جہاں میں میرا جوہر آشکار ہوا ہے کلندری سے ہوا ہے تونگری سے نہیں آپ فرماتے نے اوروں کا ہے پیام اور میرا پیام اور ہے عشق کے درد مند کا طرز کلام اور ہے تیرے زیر بام کے نالے تو سن چکے ہو تم اب یہ بھی سنو کہ نالائے تیرے بام اور ہے نہ بلائے مسجد ہوں نہ تہذیب کا فرزند اپنے بھی ہے خفا مجھ سے بیگانے بنا خوش میں ظاہر حلاہل کو کبھی کہہ نہ سکا کند اوروں کا ہے پیام اور میرا پیام اور ہے میرے ملت دے نوجوانا تینوں دسنا چاہنا وا تو ادھر ادھر کی بات نہ کر مجھے یہ بتا قافلہ کیوں لٹا مجھے ڈاکوؤں سے غرض نہیں تیری رہبری کا سوال ہے صدقے جاواں قربان جاواں حضرت سید اکبر الآبادی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار سید زادہ سی تے بڑا غیرت مند سی آپ دے شیخ نے فرمایا مرشد نے فرمایا سکول کالج دے اندر نہ جاویں دل بدل جاندا ہے ذہن بدل جاندا ہے کافراں انگریزاں والا ذہن بن جاندا وے کیونکہ اے راضی نہیں ہوندے اللہ دا قرآن فرماندا وے ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم آپ فرماندے نے رب دا قرآن فرماندا وے حبیبا یہود نصارا ہرگز تم پر راضی نہ ہوں گے جب تک تم ان کی پیروی ان کے ملت کے تابع نہیں ہو جاؤ گے آپ فرما دینے نہ جاویں تو حضرت سید اکبر الآبادی فرما دینے میں اپنے شیخ دی گل نو انسنا کر دیتا انڈٹھا کر دیتا آپ فرما دینے میں چلا گیا اوتھے گیا وہاں تعلیم ہونا دی قانون ہونا دا نظام ہونا دا تہذیب ہونا دی تمدن ہونا والا رہن سہن ہونا والا وے قرآن و سنت دے مطابق نہیں آپ فرما دینے میں کی ویکھنا وہاں دل بدل لگ پیندا ذہن بدل لگ پیندا وے کیا بتاؤں کیا بنے گی
علم پڑھ کر بیبیاں شوہر بنے گی، شوہر بنے گی بیبیاں۔ آپ فرما دے نے میں ویکھیا کہ رنا جڑیاں نے لڑکیاں جڑیاں نے وہ رن مرد بنے پے نے، مرد رنا بنیاں پیاں نے، کوئی جڑا وے فرق نہیں کیتا جا رہا، شریعت پاک دا لحاظ نہیں رکھا جا رہا، شریعت پاک نو پاش پاش کیتا جا رہا وے۔ آپ فرما دے نے پھر مینوں اپنے شیخ دا قول یاد آیا، کیڑا سنا دینا؟ آپ فرما دے نے شیخ مرحوم کا قول اب مجھے یاد آتا ہے، شیخ مرحوم کا قول اب مجھے یاد آتا ہے، دل بدل جائیں گے تعلیم بدل جانے سے۔ آپ فرما دے نے تعلیم اللہ دے قرآن والی نہیں، مصطفیٰ دے فرمان والی نہیں، تاں دل بدلے پینے، ذہن بدلے پینے، تاں شریعت پاک دا لحاظ نہیں رکھیا جا رہا، پاس پاس کیتا جا رہا ہے۔ آپ فرما دے نے میں دوڑیا جدو کالج یونیورسٹی دے دروازے گیا وا، کی ویکھنا وا لڑکیاں دے جھاٹے کھلے ہوئے نے، لڑکے جڑے نے لڑکیاں دے نال عشق لڑا رہے نے، انہاں دے نال اکھ مٹکا چلدا پیا وے، شریعت پاک نو پاش پاش کیتا جا رہا وے۔ آپ فرما دے نے میں مسلماناں دے بچیاں نو ویکھیا، مسلماناں دیاں لڑکیاں نو ویکھیا، آپ فرما دے نے میں سید زادہ سا تے غیرت مند سا، سر تو لے کے پیراں تک سڑ گیا۔ آپ نے اوتھے پیراں تے کھلوتیا شیرا اپنے پڑھیا زبان دے نال۔ آپ فرما دے نے بے پردہ نظر آئی چند لڑکیاں، اکبر غیرت قومی سے زمین میں گڑ گیا، پوچھا جو ان سے تمہارا پردہ کدھر گیا، کہنے لگی عقل پہ مردوں کے پڑ گیا۔ اور سجنا توجہ فرمانا، حضرت ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ آویے تھے کیا خوب فرما گئے نے۔ آپ فرماتے نے کہ شیخ صاحب بھی تو پردے کہ کوئی حامی نہیں، مفت میں کالج کے لڑکے ان سے بد زن ہو گئے۔ واز میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف، پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے۔ آپ فرما دے نے مولوی صاحب جڑے نے، شیخ صاحب پیر صاحب جڑے نے، وہی پردے دے کوئی حامی نہیں رہے، وہی انگریزاں دے یہود و نصارا دے نقشے قدم تے چل پے نے، اپنی دیاں بہناں نو پردے دے اندر نہیں رکھ دے تے عام بندے دا کی کہنا۔ آپ فرما دے نے مولوی صاحب نے تکل صاف صاف واز دے اندر کہہ دیتا سی، واز میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف، پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے۔ وہ مولوی صاحب علامہ صاحب کہڑے نے جنہاں نو علامہ اقبال کلندر لاہوری آکھیا جاندا ہوے۔ آپ فرما دے نے پردہ کنا تو ہوے، ہن مرد رنا بن گئے نے، رنا مرد بن گئے نے۔ وہ میرے ملت دے نوجواناں آخر دے اندر اے ہوئی آکھاں گا، اگر چاہنا وے تیری قبر سونی ہو جاوے، معاشر والا میدان سونا ہو جاوے، حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا ماں پاک راضی ہو جاوے، مدینے دا تاجدار راضی ہو جاوے، پھر اپنی تیاں پہنا نو سیدہ مخدومہ کائنات دے نقش قدم تے چلانا شروع کر دے۔ مولا علی سرکار فرما دینے الا تستحیون الا تغارون یترک احدکم زوجتہ بین الرجال وتنظرون علیہا۔ مولا علی سرکار فرما دینے وہ لوگوں تانوں حیا نہیں آؤندی، تانوں غیرت نہیں آؤندی، اپنی گھر والی
اپنی دھیاں بہناں غیر مرداں وچ لے جاندے جے غیر مرد انہاں ول دیکھدے نے اے غیر مرداں ول دیکھدیاں نے کیا تانوں حیا تے غیرت نہیں آندی تانوں شرم نہیں آندی معلوم ہویا سجنا جے ولایت دا بادشاہ مولا علی مشکل کشا انہاں غیرت مند تے آپ دے نقش قدم تے چلن والا بھی مولا علی وانگو غیرت مند ہوندا ہوے حضرت سید وارث شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے کیا خوب فرمایا وے جڑے اپنی دھیاں بہناں نو ملازمتاں دلا دیندے نے تے گھر بہ کے مرغے چرگے کھاندے رہندے نے آپ فرماندے نے اللہ حضرت پیر وارث شاہ رحمت اللہ تعالی علیہ آپ کیا خوب فرما دے نے وچ قبر دیوس خنزیر حسن لاڈ کرن جو دھن مال دے نے علامہ اقبال سرکار فرماؤندے نے آپ نے بھی یہ ہوئی سبق دیتا ہے جڑا پیر وارث شاہ دے رہا ہے پیر وارث شاہ سرکار فرماندے نے فرمایا جڑا دھی بہن دا دلہ وے دھیاں بہناں دیاں کمائیاں کھان والا وے او سجنا اینا تینوں موبائل دے اندر دکھا رہا وا آپ فرماؤندے نے جڑا دھی بہن دا دلہ دھیاں بہناں دی کمائی کھاندا ہے فرمایا جدوں مر کے قبر وچ جائے گا خنزیر دی شکل بن جائے گا تا کر کے رومی کشمیر فرماؤندا ہے عارف کھڑی فرماؤندا ہے بے غیرت دی او یاری نالو سنگ کتے دا چنگا بے شرمی دے مرغے نالو ساگ سروں دا چنگا اللہ اکبر کبیرہ رومی کشمیر حضرت عارف کھڑی سرکار یہ فرما گئے نے چلا کیوں دلہ بنیا پیا دلہ بن کے مرغے چرگے کھانا ہے آپ فرما دے نے انہوں چھڑ لون مرض تے گزارا کر لے جنت تے چلا جائیں گا پھر اللہ تعالیٰ اتھے ہر انعام والی نعمت تینوں عطا فرما دے گا فرمایا جے ایتھے دلہ بنے گا تیاں پہنا نو غیراں دے وچ لے جاویں گا وہ انہوں ویکھن گے انہاں نو ویکھن گے آپ فرماؤ دے نے اے بغیرتی ہے تے مسلمان جڑا وے وہ بغیرتی کردا نظر نہیں آوندا وہ غیرت مند ہوندا ہے تے غیرت دا درس دیندا نظر آوندا وے تنبیہ الغافلین دے اندر حضرت سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے فرمایا مینوں مرنا پسند ہے مینوں مرنا پسند ہے آپ فرماندے نے میں سلمان فارسی نو مرنا پسند ہے 3 دفعہ آپ نے فرمایا آپ فرماندے نے غیر محرم عورت وال میرا دیکھنا اوندا میرے وال دیکھنا آپ فرماندے نے اے مینوں پسند نہیں مینوں مرنا پسند ہے اللہ اکبر کبیرہ جڑا مومن ہوندا ہے مسلمان ہوندا ہے قسم خدا دی کر کے آنا وا اینا میرے نبی دے یاراں دے نقش قدم تے چلدا ہویا نظر آوندا وے حضرت سلیمان فارسی یہ ہوئی انہاں دے کولوں پوچھا گیا حضور دسو تہاڈا نام کی ہے تہاڈے والد دا نام کی ہے تہاڈے باپ دا نام کی ہے آپ فرما دے نے اسلام لوگ کہندے نے جناب اسی جڑی گل تہاڈے کولوں پوچھنے آ جڑا سوال پوچھنے آ تساں اسلام ہی جواب دیندے ہو آپ فرما دے نے چلا جدو نبی دا کلمہ پڑھیا وے مدینے دے تاجدار سرکار دی غلامی دے اندر میں سلمان فارسی آیا وا تو فرمایا میرے کول اسلام ہی باقی رہ گیا اللہ اکبر کبیرہ اور سجنا آخر دے اندر ایک منقبت پیش کر کے تے اجازت چاہاں گا تے دعا کرنا میں اللہ جل شان ہو تیرے میرے دل دیاں اکھاں کھول دے وے تاکہ تو غیرت مند بن جاوے صلاح الدین ایوبی دے نقش قدم تے چلدا نظر آوے ٹیپو سلطان دے نقش قدم تے چلدا آوے محمد بن قاسم دے نقش قدم تے چلدا نظر آوے سلطان صلاح الدین ایوبی دے نقش قدم تے چلدا آوے حضرت خالد بن ولید دے نقش قدم تے چلدا آوے اور مسلماناں دے وارث اللہ اکبر کبیرہ
آخر دے اندر یہ ہوئی آکھاں گا دعا منگو ساڈے ملک چ نظام مصطفیٰ آوے دعا منگو ساڈے ملک چ نظام مصطفیٰ آوے صدیق و عمر عثمان و علی جے حاکم ولاوے صدیق و عمر عثمان و علی جے حاکم ولاوے سبق صدیق تو سکھ دے حاکم اج دے صداقت دا سبق صدیق تو سکھ دے حاکم اج دے صداقت دا عدل سکھ دے عمر کولو علی تو گر شجاعت دا عدل سکھ دے عمر کولو علی تو گر شجاعت دا دعا منگو ساڈے ملک چ نظام مصطفیٰ آوے صدیق و عمر عثمان و علی جے حاکم ولاوے جوانی تیری میری رب دی سوں بے داغتا ہو سی جوانی تیری میری رب دی سوں بے داغتا ہو سی جدوں تعلیم مصطفی دی سب دے سر تے چھا ہو سی محبت نال بولو سبحان اللہ جدوں تعلیم مصطفی دی سب دے سر تے چھا ہو سی دعا منگو ساڈے ملک چ نظام مصطفیٰ آوے صدیق و عمر عثمان و علی جے حاکم ولاوے دعا ہے اللہ رب العالمین تینو میں نے عمل دی توفیق عطا فرماوے اور حضور علیہ السلام دے مبارک نقش قدم تے تینو میں نے اللہ رب العالمین چلن دی توفیق عطا فرماوے ساڑیاں تھیاں پہنوں نو اللہ تعالی سیدہ مخدومہ کائنات سیدہ فاطمہ الزہرا دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے اور ساڈے بچیاں نو مولا علی مشکل کشا دے نقش قدم تے اللہ رب العالمین چلن دی توفیق عطا فرماوے اللہ رب العالمین اس پارے دے اندر سورۃ انفطار دے اندر ارشاد فرماندا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم وہ انسان دس تو صحیح وہ کیڑی ایسی شے ہے جن نے تینوں اپنے کرم والے رب تو دور کر چھڈیا وے اپنے کریم رب تو دور کر چھڈیا وے اپنے رحیم رب تو دور کر چھڈیا وے اپنے معاف کرن والے رب تو دور کر چھڈیا وے آپ فرماتے نے وہ کیڑی شے ہے پیر باہو سرکار فرماتے نے دنیا وے عالم ارواح دے اندر سے اس تے رب دے نال وعدہ کیتا سی رب نے فرمایا
فرمایا سی دسو الستو بربکم میں تہاڈا رب ہاں یا نہیں؟ سارے آکھیا سی قالو بلا کیوں نہیں تو ہی ساڈا رب ہے تو ہی ساڈا پروردگار ہے۔ مگر جدو اس جہان دے اندر آئے ماں دے پیٹ دے جہان دے اندر آئے اوتھے بھی رب نو یاد رکھیا، جدو اس جگ دے جہان وچ آئے پیر باؤ سرکار فرماندے نے ادھروں حقیقت لو غافل ہو گئے، رب لو غافل ہو گئے، اس دنیا دے اندر مشغول ہونا شروع ہو گئے، نفسانی خواہشات دے اندر پے گئے، رب نو بھول گئے تے دنیا داری دے وچ مشغول ہو گئے۔ آپ فرماندے نے جڑا مسلمان ہوندا ہے حضور علیہ السلام دا عاشق ہوندا ہے، سنی ماں دا پتر ہوندا وے، وہ دنیا تے ترجیح نہیں دیندا بلکہ آخرت تے نگاہ رکھدا ہویا نظر آوندا وے۔ تو ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ آپ میرے دوست آئے ہوئی فرماندے نے فرمایا مسلمان وہی ہوندا وے جیڑا اپنی آخرت تے نگاہ رکھدا وے نہ کہ دنیا تے نگاہ رکھدا وے۔ میرے مولا علی سرکار دے کول دنیا گئی سی تے جا کے کہندی ہے اے علی پاک میں تہاڈے قدماں 'چ رہنا چاہندی ہاں۔ آپ فرماندے نے جا علی نے 3 طلاقاں دے چھوڑیاں۔ اور میرے ملت دے نوجواناں توجہ فرما، ایک سید زادہ میرے سیدی اعلی حضرت سرکار دے کول گیا، کہندا جناب دعا کرو میں بڑا غریب ہاں، بڑا پریشان ہاں، دنیا میرے کول آ جاوے۔ تو حضرت سیدی اعلی حضرت امام اہل سنت سرکار فرماندے نے شاہ جی جنوں پیو نے 3 طلاقاں دے چھڑیاں ہون او پتر دے گھر وچ نہیں وس سکدی۔ اللہ اکبر کبیرہ۔ تو ایک نان پارا ریاست دا چودھری نمبردار میرے سیدی اعلی حضرت سرکار دے کول آیا، آ کے کہندا جناب میرے شان دے اندر شعر لکھ دیو تے تاکہ میرے رہندی دنیا تک نام وجدا رہے، ڈنکا وجدا رہے، سکہ وجدا رہے۔ آپ نے فرمایا پھر کی کریں گا؟ کہندا جناب تہاڈے مدرسے دا خرچہ چالاں گا طلباء دا تہاڈا۔ تو آپ سرکار نے قلم اٹھائی سنیا دے امام محمد رضا نے جن دا سلام سارے مولوی پڑھ دے نے، مصطفیٰ رحمت پہ جان مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام پڑھ دے نے، پر آپ دے نقشے قدم تے نہیں چل دے، انہاں نو کہندے نے ٹکر جھگ ملا۔ آپ سرکار نے پتہ کی فرمایا سی؟ آپ فرماندے نے کروں مدح اہل دوال رضا پڑھ اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارا نہ نہیں، میں گدا ہوں اپنے کریم کا۔ آپ فرماندے نے میں گدا اپنے کریم داواں، مصطفیٰ کریم دے در دا گداواں۔ آپ فرماندے نے میں تیری تعریف کیویں کر سکنا وا، میں تو مصطفیٰ دے در دا گداواں، مصطفیٰ دی تعریف کردیاں نظر آواں گا۔ ڈاکٹر علامہ اقبال سرکار فرماندے نے فرمایا تخت سکندری پر وہ تھوکتے نہیں، تخت سکندری پر وہ تھوکتے نہیں، بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں۔ اللہ اکبر کبیرہ۔ گل لمبی ہو گئی ہے، آخر دے اندر یہ ہوئی آکھاں گا تیری بندہ پروری سے میرے دن گزر رہے ہیں، نہ گلہ ہے دوستوں سے نہ شکایت زمانہ۔ یار زندہ شب باقی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔